السلام علیکم جناب، اج میں حاضر ہاں حضرت بابا جی کرم الہی دے دربار المعروف بابا کاماں والی سرکار۔ ایہہ میرے پچھے دربار اے تے چلو اندر جا کے زیارت کرنے آں، تہانوں وی وہانا واں۔ تے پہلے نمبر تے ایہہ ہی ویکھ لو میرے پچھے آ جیہڑے درخت دے کول میں کھلوتے آں وا نا، ایہہ ویکھو، تہانوں ویکھ کے لگ رہیا ہووے گا کہ ایہہ کی اے۔ ایہہ جیہڑا ایہہ دھاگے بنھے نیں، کاغذ بنھے نیں، ایہہ ویکھو نا، ایہہ منتاں نیں۔ ایہہ لوک آؤندے نیں، منت من جاندے نیں تے بنھ جاندے نیں۔ تے اوہ آکھدے نیں جی، جس وقت ایہہ بنھ جانے آں اسیں، منت اک بنھ جانے آں، فیر جس ویلے پوری ہوندی اے، اوہ آ کے فیر کھول جانے آں، حالانکہ پچھوں کھل جاندی اے اونج ای آپ ای۔ ایہہ دیکھو، ایہہ سارا درخت جیہڑا بھریا سارا دھاگیاں نال، منتاں والے جیہڑے دھاگے نیں، تعویذ شویذ جو وی اے، کاغذ بنھے نیں، جو جو کسے نوں آیا اوہنے اوہی بنھ چھڑیا ہویا ایتھے۔ تے ہر کوئی آپو اپنے ناں دا ایتھے بنھ گیا وے۔ تے اللہ پاک ہی اے ایہناں دیاں ساریاں نیک مراداں پوریاں کرے، جیہڑیاں ایتھے پوریاں کران آئے نیں۔ تے ایہہ ویکھو، ایہہ چراغ نیں پئے۔ ایہہ چراغ بالدے نیں۔ نال ہی ایہہ درخت اے اوہ والا جیہڑا تہانوں دکھایا وے۔ تے ایہہ دربار دے صحن دے وچ میں کھلوتے آں۔ کجھ لوک ایہہ وی آکھدے نیں کہ ایتھوں کاواں دی جوٹھی کوئی چیز لے جاؤ چک کے، تے جیہڑا بچہ نہیں نا پیدائشی بولدا یا گلاں نہیں کردا، گونگا اے یا کوئی مسئلہ اے، زبان دے وچ لکنت ہوندی اے، تے ایتھوں کاواں دی جوٹھی چیز لے جاؤ تے کھڑ کے اپنے بچے نوں کھواؤ تے اوہدی زبان ٹھیک ہو جائے تے گلاں شلاں کرن لگ پوے گا۔ کرامت اک لوک ایتھے دسدے نیں، ایہناں دے بارے گل مشہور وی اے۔ باقی ایتھے کاواں دا وی کافی زیادہ آکھدے نیں رش ہوندا اے، پر میں اج آیا ہاں، پر مینوں تے اینے کوئی نہیں لبھدے پئے۔ عام روٹین نال جیہڑے ویکھی دے نیں اوہی نیں۔ اس وجہ توں ایہناں نوں کاواں والی سرکار آکھدے نیں کہ ایتھے کاں شاں کافی زیادہ ہوندے نیں۔ سرکار کاواں والی بابا جی، ایہناں دا ناں اے بابا جی کرم الہی سرکار۔ تے کاواں والی ایہناں نوں کیوں آکھدے نیں؟ کیونکہ ساری زندگی ایہہ کاواں دی سیوا کردے رہے نیں، خدمت کردے رہے نیں۔ ایہناں دے ارد گرد کاواں دا جھمٹ اک رہندا سی کہ ہر وقت کاواں نوں جو کھان پین لبھنا وے، اوہناں اگے سٹ دینا وے، جس وجہ توں کہ کاں ایہناں دے ارد گرد رہندے سن۔ تے دسدے نیں کہ اوہ اس وجہ توں کاواں دے نال پیار کردے ہن کہ اوہناں سنیا سی کہ کاں دی لمبی زندگی ہوندی اے، کافی لمبی زندگی ہوندی اے۔ تے اوہناں دا ایہہ یقین سی کہ شاید کوئی نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے دا کوئی کاں ہووے تے میں اوہدی زیارت کر سکاں یا اوہدی میں خدمت کر سکاں، جس وجہ توں اوہ کاواں نال بہت زیادہ پیار کردے سن تے ہر وقت کاواں دا جھرمٹ ایہناں دے دوالے رہندا سی۔ اس وجہ توں کاواں نال ایہناں دی کافی زیادہ عقیدت سی تے خلقِ انسانیت نال وی بہت زیادہ پیار کردے سن۔ اس توں علاوہ ہور وی سرکار دیاں بہت زیادہ کرامات نیں جیہڑیاں کہ بہت زیادہ مشہور نیں، جیہڑیاں کہ میں سنیاں نیں۔ تے دور دور توں لوک ایتھے آؤندے نیں، اپنے منتاں چڑھاوے، جو وی اوہ طریقہ کار اے، اوہ آؤندے نیں ایتھے، عقیدت مند آؤندے نیں۔ تے باقی آہ ویکھ کے تہانوں پچھوں لگ ہی رہیا ہووے گا کنے کو آؤندے نیں۔ ایہہ ویکھو، درخت سارا بھریا وے۔ کنے کو لوک دھاگے، کاغذ، موم شوم جو شاپر لبھدا اے، اوہ بنھ گئے نیں، اپنیاں منتاں بنھ گئے نیں۔ ایہہ پوریاں ہوندیاں تے آ کے دوبارہ فیر کھول لین دے۔ باقی سارا ایہہ صحن دے وچ پتھر لگے آ، ویکھو نا، تے صرف ایہہ اک درخت رہ گیا وے صحن پورے دے وچ۔ باقی سارا سوہنی تعمیر ہوئی اے، ویکھو پتھر لگے آ، دروازہ وے پچھے والی سائیڈ تے۔ ایہہ اندر دا نظارے سن جی، جیہڑے تہانوں دکھا دتے نیں۔ اندر تھوڑی ساری ویڈیو بنان ہوئی اے، میں منع کر دتا، میں کہیا جی اندر نہیں بنانی۔ تے باہر آ گئے آں۔ ایہہ جناب میرے پچھے بابا جی دی حجرہ مبارک اے۔ ایتھے اندر چارپائی پئی اے، نال جائے نماز اے اوہناں دا۔ تے چلو ویسے اندر جا کے تہانوں میں زیارت کرانا، ویکھ لوو تسی وی۔ ان لوگوں کی جو ہے وہ جو لگائے ہوئے پودے ہیں وہ ہمیشہ سلامت رکھتا ہے، بجلی دیتے رکھتا ہے اور پودوں کو جو ہے وہ ہمیشہ ہرا بھرا رکھتا ہے، جو اس کے نام لیوا ہیں۔ میں نے آپ سے پچھلی جماعت میں کھڑے ہو کر کہا تھا کہ بادشاہوں نے اتنے جاہ و جلال والے مکانات بنائے، لیکن آج وہاں جا کے خوف آتا ہے۔ اوہ جناب ہے بابا جی دا حجرہ مبارک ہے، زیارت کرو۔ چارپائی ہے بابا جی دی، ایہہ جائے نماز ہے۔ ایہہ دربار دے نال علیحدہ وکھرا بنیا اندر جے۔ وہاں نہ کسی پر کوئی پابندی عائد ہوتی ہے، نہ جو ہے وہ کوئی یہ کہتا ہے کہ تم یہاں کیوں آئے ہو، نہ جو ہے وہ اس طرح کا جو ہے وہ کوئی اور پابندی لگائی جاتی ہے۔ بس یہی ہے کہ جو ایہہ بابا جی دے حجرہ مبارک دے سامنے اک بوہڑ دا درخت ہے کافی پرانا۔ اوہ کول کافی زیادہ پرانے دیوے پئے نیں جیہڑے بالدے نیں لوک، کول علم لگے آ۔ لو جناب، ایہہ سی دربار بابا جی کانواں والی سرکار۔ تہانوں سیر کرائی اندر دی وی، باہر دا وی سارا نظارہ وکھایا وے۔ ویڈیو پسند آئی ہووے تے لائک کریو، شیئر کریو تے چینل وی سبسکرائب کر لیو تاکہ اگوں آؤن والیاں نویاں ویڈیو تہاڈے کول ٹائم نال پہنچ سکن۔ تے ہن دیو اجازت، اگوں ملاقات ہووے گی اک نویں ویڈیو دے وچ انشاءاللہ۔